داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ ذکر منزل استغنا۔ بے پرواہی منزل ناہیں جس وچ سود سوداگر، بے نیازی دی چھک اگے دو جگ ککھ برابر۔ ست دریا اوتھے ہک قطرہ، ست دوزخ چنگاری، اٹھ بہشت ہوئے گم سارے، تاں ہک پھول بہاری۔ باغ بہشت ویرانی دسدے، دوزخ سارے بجھے، کیڑے دے منہ سو سو ہاتھی خش خش وانگر سجھے۔ جس جنگل دے کیڑے دے منہ سو سو ہاتھی وہندا، کالا کاگ جدوں رج کھاوے، فیر کے باقی رہندا؟ لکھ ملائک نوری غم تھیں وانگ پتنگاں جلیا، تاں ہک آدم خاکی والا روشن دیوا بلیا۔ لکھ جثہ طوفانے اندر ڈب بے روح ہویا سی، اس درگاہ اندر مقبولی تاں ہک نوح ہویا سی۔ سہ لشکر ہک مچھر مارے ہک خلیل اعظم توں، لکھ معصوم شہید ہوئے سن ہک موسیٰ دے دم توں۔ لکھ خلقت گل جنجوں پائے خارج ہوئے ایمانوں، تاں ہک مہتر عیسیٰ ہویا محرم سر حقانوں۔ لکھ جانی لکھ چت وکائے سنے چتاں دے سائیں، تاں معراج ہویا ہک راتیں ختم نبیاں تائیں۔ نویں پرانے چنگے مندے ایتھے قدر نہ کائی، خواہے گریہ زاری کیجے خواہے کرو نہ بھائی۔ جے کر سب جہان محمد بھجن مثل کبابے، اس منزل وچ معلوم ہوندا وانگ خیال خوابے۔ جے لکھ جانی صدقے ہوون جھل کے تیغ پرم دی، کجھ پرواہ نہیں دریاوے ہک قطرے شبنم دی۔ جے لکھ سیس رلن وچ خاکے کر کے عشق پیارا، جیوں سورج دے نوروں چھپیا ذرہ ہک نکارا۔ ست اسمان جھڑن تاں جاپے پت درختوں جھڑیا، 14 طبق ڈبن تاں جیویں ککھ باہروں ہک کھڑیا۔ دوئے جہان محمد بخشا جے سب ہون نبودے، گھٹ ہویا ہک ریتوں دانا وچ تھلاں دے تودے۔ آدم جن ہوون قربانی کݨی ہکو بارانی، جیو جامے جل جاون سارے کھتھا وال حیوانی۔ جے سب عالم فانی ہوون اوتھے کجھ نہ خطرہ، کے ہویا کے گھاٹا وادھا گیا سمندروں قطرہ۔ کتھے آدم کتھے پریاں کتھے حور فرشتے، کتھے شاہ امیر سوداگر کتھے ہور سرشتے۔ کتھے نی او بدن نورانی کتھے جانی پاکاں، ہے کے تھاں محمد بخشا واؤ پانی اگ خاکاں۔ جو ہوئیاں جو ہوسن اگوں کیا نیکی کیا بدیاں، بے پرواہی دے وچ نیرے کد قطرے تھیں ودھیاں۔ سہل نہیں ایہہ وادی بھائی، سہل تکیندے جاہل، عملاں دا ایہہ حال محمد، پر ہو بہو نہ کاہل۔ جے نت کریں جہان ہک پینڈا، مت جاݨیں کجھ ٹریا، پرت تکیں تاں اونی پیریں دو تن قدم نہ ہریا۔ کس سالک اس رستے ٹر کے اوڑک انت لیا سی، اس دردے دا داروں بھائی کس دے ہتھ پیا سی۔ جے ٹرنوں دک ہو کھلوویں مار سجن دی وگے، جے دوڑیں تاں کیڑ تلی دی سدا اگے ہی اگے۔ نہیں کھلونا لائق تینوں نہ ٹریاں پندھ مکدا، مشکل کم پیا سر تیرے کوئی علاج نہ ڈھکدا۔ نہ سر مار اتے سر ماریں ترتے بیٹھ چپیتا، چھڈ دے کم اتے کم کر کھاں یاد نہ آݨیں کیتا۔ نالے ترک کموں کر بندے نالے کم کمائیں، اپنا ہئی کم کریں نہ تھوڑا زور ودھیرا لائیں۔ جے کر کار تیری ہے کاری، رہیں لگا نت کاری، جے کر کار نہ کاری آوے، بہت اوتھے بیکاری۔ ترک کریں اس سارے کموں جو کجھ کیتے ہوئی اگے، کرنا تے نہ کرنا تیرا ایہو چنگا لگے۔ اول سکھ شناس محمد لائق کار کرن دی، جب لگ کار بیکار نہ پرکھیں، کرنی ہے کد بندی۔ لکھ کروڑ اساں تھیں چنگے خاک ہوئے اس جائی، جے جگ ہوئے نہ ہووے ایتھے، ہے پرواہ نہ کائی۔ کار کریں جو کہے کریگر، کریں ہنکار نہ کاروں۔ عملاں تے دھر آس نہ ذرہ، فضل منگیں سرکاروں۔